محبوب نے فرمایا دس شاید نو کیویں میٹھا کرنی ہے عرض کیتی کملی والے قربان جاواں اے سونے آپ دی شان تے قربان جاواں رس چوس کے سارے کھلا دا رس چوس کے سارے کھلا دا وہ کعبے شریف ول کرنی آ شاید آپ ہی میٹھا ہو جاتا جب آپ تے درود میں پڑھنی آ یا مدینے دے تاجدار جدوں رس چوس لینی آ تے سونیا میں آپ کے درود پڑھ دئی ہاں بولو آپ تے درود پڑھ دیا میرے لجپال ہر کسی دی پکار سن دے نے ہر کسی دی التجا سن دے نے ہر کسی دی آواز سن دے نے آپ فرمانے نے مدینے دے تاجدار خطبہ پیش کر رہے نے باہروں رون دی آواز آ رہی ہے صحابہ کرام نے عرض کی کملی والیا باہروں رون دی آواز آ رہی ہے آقا کی دی آواز ہے یہ جی انسان روتا ہے اللہ دے نبی مسکرائے سرکار نے فرمایا دو پتھر رو رہے بیٹھی حضور اندر نے سرکار نے فرمایا باہر دو پتھر رو رہے کملی والے پتھر کیوں رو رہے اللہ دے نبی نے فرمایا کائنات دا ذرہ ذرہ آمینہ دے لال نال پیار کردا ہے میرے نال محبت کردا ہے یہ دو پتھر کیوں رو رہے ایک پتھر کہندا ہے جاندے والی نبی نو تو چھویا ہے آندے والی حضور نو میں چھویا ہے آندے والی تو نبی دے قدموں نو چھویا ہے آندے والی میں چھویا ہے حضور نے فرمایا کائنات دا ذرہ ذرہ میرے نال پیار کردا ہے ہر شے میرے نال پیار کردی ہے کیوں نہ پیار کرے اللہ نے محبوب جو نبیوں دا سردار بنایا ہے سبحان اللہ نبیوں دا سردار بنایا سونا محبوب بنایا اتنا پیارا محبوب بنایا اس محبوب دی مثل کوئی نہ بنیا مثال کوئی نہ بنیا اس محبوب دے نام دا کوئی نہ بنیا اللہ تبارک و تعالی نے سونے نو سب نبیوں دا سردار بنا کے بھیجا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ نعرہ غوثیہ سرکار کی آمد دلدار کی آمد مدٹھار کی آمد حضور کی آمد نور کی آمد نعرہ رسالت نعرہ حیدری نعرہ پیدنی سوالب نعرہ حیدری حیدری نعرہ غوثیہ اللہ تبارک و تعالی دے حبیب نے سب دی فریاد سنی کیونکہ تانوں تے مینوں سب نوں بے وارثاں نوں حضور دا سہارا ملیا عربی سلطان آیا عربی سلطان آیا اچھیا سونا فرق مٹانا آیا سونا محبوب آیا پھر مل کے بولو سہارا سانو ملے گیا سرکار دا حضور دا سہارا ملے آئے کیونکہ ماں دی پیران میں تلیاں میں جنت سرکار نے رکھی آپ نے جنت کا وسیع دروازہ سرکار نے دیتا ہے بیٹی نو رحمت کا درجہ حضور نے دیتا ہے مرد نو مقام مدینے والے نے دیتا ہے یتیمہ نو سہارا سرکار نے دیتا ہے جنہ ماما نو جنہ ماما دی قدر جنہ دا مقام بن گیا اللہ دے نبی نے فرمایا دا حج قبول نہیں او دیا نمازہ زکاة قبول نہیں او جدے تے ماں باپ راضی نہیں نبی کریم نے فرمایا ماں باپ بزرگ ہو جائے انہاں دی قدر کریا کرو اگر ماں باپ بیمار ہو جائے انہاں دی خدمت کریا کرو جس نے ماں باپ دی قدر کر لی خدمت کر لی انہیں دنیا وچ جنت خرید لی اگر ماں نو درجہ دین والی ذات تے سرکار دی ذات ہے بیٹی نو رحمت کا درجہ دین والی ذات ہے حضور نے فرمایا زیادہ بیٹیاں پیدا ہو جان پیچھے ملال نہ کری اپنے آپ نو مارا نہ سمجھی وہ بیٹیاں دی گل نو برا نہ سمجھی حضور نے فرمایا بیٹیاں دی گلاں نہ کریا کرو اور محمد بھی بیٹیاں والا ہے بولو محمد
آدمی سونے نے فرمایا نہ دے مان رکھیا کرو انہاں نال پیار کریا کرو رشتے دی پہچان آمینہ دے لال نے کروائیے پھر کیوں نہ کی سہارا سانو ملے گیا سرکار دا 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 اسے مدنی ماہی دلدار دا سہارا سانو ملے گیا سرکار دا سہارا سانو ملے گیا سرکار دا سہارا سانو ملے گیا سرکار دا اے داری دی روڑی آکے کر دے ہزوری اے داری دی روڑی آکے کر دے ہزوری آف کر دے رے آقا دی دربار دا سہارا سانو ملے گیا سرکار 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 دا ایدی بڑی اونچی شان ایدی شان جے قرآن ایدی بڑی اونچی شان ایدی شان جے قرآن ایدی بڑی اونچی شان ایدی شان جے قرآن رب کرتا ذکر سونے یار دا سہارا سانو ملے گیا سرکار دا سہارا سانو ملے گیا سرکار دا اسے مدنی ماہی دلدار دا سہارا سانو ملے گیا سرکار دا سہارا سانو ملے گیا سرکار دا آقا سب نالوں سونا اے دل بڑے گھر ہونا آقا سب نالوں سونا اے دل بڑے گھر ہونا آقا سب نالوں سونا اے دل بڑے گھر ہونا آنے آیا اے سہارا گناہگار دا سہارا سانو ملے گیا سرکار دا سہارا سانو ملے گیا سرکار دا سہارا سانو ملے گیا سرکار دا اس مدنی ماہی دلدار دا سہارا سانو ملے گیا سرکار دا سہارا سانو ملے گیا سرکار دا شرمچ نبی سارے آنے آقا دی دوارے شرمچ نبی سارے آنے آقا دی دوارے شرمچ نبی سارے آنے آقا دی دوارے ایک کجا مل کے دلدار دا سہارا سانو ملے گیا سرکار دا سہارا سانو ملے گیا سرکار دا اسے مدنی ماہی دلدار دا سہارا